کعبے کعبے پل مایا ایک سونا تو لگنے دوجا پھر تو آیا میرے آقا مگر کتھے میری نظر نہ ویکھیا ایہو جیا حسن و جمالے پوچھیا ایک دل نبی ویکھے تیں کئی حسین منور مہاجبی دسا کتھے میرا بھی ملنا مثالے پوچھیا ایک دل نبی میں جبریل تو پوچھیا ایک دل نبی کہ یا جبریل سونیا حبیبا میں تکیا سنسار سارا بہت خوب سونے اللہ دا چڑیا اے پیارا تکیا شاہکار سارا میرے آقا مگر میرے آقا مگر کتھے میری نظر نہ ویکھیا ایہو جیا حسن و جمال دا چڑیا اے پیارا تکیا شاہکار سارا میرے آقا مگر میرے آقا مگر کتھے میری نظر نہ ویکھیا ایہو جیا حسن و جمالے کعبے کعبے پل مایا ایک سونا تو لگنے دوجا پھر تو آیا میرے آقا مگر کتھے میری نظر نہ ویکھیا ایہو جیا حسن و جمالے پوچھیا ایک دل نبی سونا حسن حسین تے مولا علی شیر خدائے سبحان اللہ تیرے پاک گھرانے چ شامل سیدہ فاطمہ بے شک سونا حسن حسین تے مولا علی شیر خدائے تیرے پاک گھرانے چ شامل سیدہ طیبہ طاہرہ ساجدہ فاطمہ نہ رب عز و جل کہہ دو سبحان اللہ نہ رب عز و جل بنایا تیرا مثل نہ تیری آل ورگی کہندی آلے پوچھیا ایک دل نبی ایویں جبریل تو آیاں مائیاں پچھن کر حلیم دستے کی ماجرائے کر ساڑے ہنے رات تیرے کر صدا ای سویرے
ہس کے امان میں بھی کھونی آؤ میں وکھونیاں حسن سرکار دا سارا کمال ہس کے امان حضور دے حسن دے ہاتھ اٹھا کے لہرا کے کیا ہس کے امان آؤ میں بھی آؤ میں وکھونیاں حسن سرکار دا سارا کمال کیا ایک دن نبی میں جبریل نو پوچھیا ایک دن نبی ککھاں دا چھپر تے ریتاں دا ٹپا ارد گرد سولاں دی دیوار چائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی ککھاں دا چھپر تے ریتاں دا ٹپا ارد گرد سولاں دی دیوار چائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی جی بہت مشکی دا چکی تے مٹکی دے برتن کا نالی سی چمڑے دی بڑ وچ آئی ہو کمزور ڈانچی موخر نے شاہد جدوں پیر پھٹے تے ڈگن دا ڈر سی بنو ساتھ دے اندر زمانہ اے جانے غریبی دے قبضے حلیماں دا گھر سی بنو ساتھ دے اندر زمانہ اے جانے دا چھپر تے ریتاں دا ٹبا ارد گرد سولاں دی دیوار چائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی مشکیزہ چکی تے مٹی تے برتن کا نالی سی چمڑے دی بنڈ وچ آئی او کمزور ڈاچی مبخر نے شاہد جدوں پیر پھٹے تے ڈگن دا ڈر منوسا دے اندر زمانہ اے جانے غریبی دے قبضے حلیماں دا گھر سی غریبی دے قبضے حلیماں دا گھر سی او دن رات کردی سرین دی دعاواں خدا بند تو رحمت دی بارش پا دے تو معبود اکبر تو واحد تو آہد حلیماں دی جھولی چ تو خیر پا دے تیرے گھر تو عالم دے والی نے آنا عمران بھائی تیرے گھر تو عالم دے والی نے آنا او جنے رونا غاراں وچ امت دی خاطر اس عرشاں دے والی تے مہمان آنا سبحان اللہ جیتے رہیے کیا بات ہے عنایت اللہ قادری کیا ہس کے امان آؤ میں وکھونیاں کیا ہس کے امان آؤ میں وکھونیاں حسن سرکار دا سارا کمال پوچھیا ایک دن نبی دا چھپر تے ریتا دا ٹپا ارد گرد سولاں دی دیوار چھائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی جی بہت اچھے مشکیزہ چکی تے مٹکی دے برتن کا نالی سی چمڑے دی بڑ وچ آئی ہو کمزور ڈانچی موخر نے شاہد جدوں پیر پھٹے تے ڈگن دا ڈر سی بنو ساتھ دے اندر زمانہ اے جانے غریبی دے قبضے حلیماں دا گھر سی بنو ساتھ دے اندر زمانہ اے جانے او ککھاں دا چھپر تے ریتاں دا ٹبا ارد گرد سولاں دی دیوار چائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اٹھاں دی ہوندی سی اکو چٹائی مشکیزہ چکی تے مٹی دے برتن کا نالی سی چمڑے دی بنڈ وچ آئی او کمزور ڈاچی مبخر نے شاہد جدوں پیر پھٹے تے ڈگن دا ڈر منوسا دے اندر زمانہ اے جانے غریبی دے قبضے حلیماں دا گھر سی غریبی دے قبضے حلیماں دا گھر سی او دن رات کردی سرین دی دعاواں خدا بند تو رحمت دی بارش پا دے تو معبود اکبر تو واحد تو آہد حلیماں دی جھولی چ تو خیر پا دے تیرے گھر تو عالم دے والی نے آنا عمران بھائی تیرے گھر تو عالم دے والی نے آنا او جنے رونا
غاراں وچ امت دی خاطر اس عرشاں دے والی تے مہمان آنا کیا بات ہے عنایت اللہ قادری گیا ہس کے اماں آؤ میں بکھونیاں گیا ہس کے اماں آؤ میں بکھونیاں حسن سرکار دا سارا کمال پوچھیا ایک دن نبی کعبے کعبے بل مایا ایک سونا تو لگنے دوجا پھر تو آیا میرے آقا مگر کتھے میری نظر نہ ویکھیا ایہو جیا حسن و جمال پوچھیا ایک دن نبی